تصویر غازی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ سائیں تواڈی زندگی حیدری ہو بہو قرار دی تصویر غازی ہو بہو قرار دی تصویر غازی نور دے قرآن نو شبیر یادے نور دے قرآن نو شبیر یادے نور دے قرآن نو شبیر یادے حسن دے قرآن دی تفسیر غازی بولو حیدری حسن دے قرآن دی تفسیر غازی حسن دے قرآن دی تفسیر غازی دنیا حیران ہو گئی ماتمی عزدار دی سمجھ نہیں ہوندی انہاں تھوڑی جی مشکل آوے مسلح لم تھلے وچھاویں 2 رکعت نماز ہدیہ پڑھ دینا جے مسلح تو اٹھ دے نہیں انہاں دی مشکل آسان انہاں دی دعا قبول کیویں ہوندی ہے سید علیہ جس بندے نوں پتہ ہے نا جناب رسول خدا دی دعا دا نام ہے جناب سیدہ وہ بندہ سر جاوے تو میں فضیلت عباس پڑھ رہے انہاں کہ کیوں بلند فضیلت حضرت عباس دی وجہ کی ہے تمہیں پیاداں ای سقیدے پاک دنگ دیتے این چولے خودے سیدہ سیتے اجے پچھلے نہیں بولے اجے پچھلے نہیں بولے حیدری ہو بہو قرار دی تصویر غازی ہے حسن دے قرآن دی تفسیر غازی ہے تمہیں پیاداں ای سقیدے غازی ہے سچ وارث تطہیر غازی ہے سیدہ دے خواب دی تعبیر غازی بسم اللہ مرشد بسم اللہ مہربانی جناب اللہم صلی اللہ محمد وآل محمد وعجل فرج آل محمد سیدہ دے خواب دیتا بیر غازی سیدہ دے خواب دیتا بیر غازی شاید میں تے فضائل مقام بابا جی آگے تھوڑی دعا شامل ہو جاوے حضرت عباس سے دشمن نال گل کر رہے ہیں تو نال ملا رہے ہیں سکھا میں سجے ویکھاں تے علم کھبا ویکھے تے علم پچھے ویکھاں علم سامنے ویکھاں علم بڑی لطف والی گل ہے اس کہ میں علم تو چل دے ہیں ملک بھی چھڑیا جس ملک چ گیا اوتھے بھی علم ہو سکے جدے جائی علم ہے جدے ویکھی علم ہے وجہ کیا ہے تو انال ملا کے تمہیں غازی دے دشمن نو چیلنج کر کے پیاداں سار بلند ویکھو سارے غازی دا آج بھی منکر نو ڈر ہے غازی دا آخری حیدری اچھا تصویر تعبیر تفسیر ایک کافی ہے سیدہ دے خواب دی تعبیر گا دیئے حسن دے قرآن دی تفسیر گا دیئے ہو بہو قرار دی تصویر گا دیئے ایتھے انہیں کافی استعمال ہو رہے ہیں شمشیر شمشیر دا مطلب ہوندہ ہے تلوار کی مطلب ہے میں تو انال ملا کے تے غازی دے دشمن نو پیاداں سار بلند ویکھو شمشیر غازی بسم اللہ بولو حیدری منکران دے واسطے شمشیر غازی منکران دے واسطے شمشیر